اس واسطے میں کہہ رہا ہوں وچ قرآن تسیر مٹھاسا بھریاں نے جان جگر دل میریاں اکھیاں ٹھریاں نے وچ قرآن تسیر مٹھاسا بھریاں نے جان جگر دل میریاں اکھیاں ٹھریاں نے دل دی گئے تسکین تو رج رج پڑھیا کری رفت بلندی اس دے وچ حاصل کریا کرے پھر کو سبحان اللہ اچھی کو سبحان اللہ اچھا اگر غصہ نہ کرو تے سجاد چوکے کو سبحان اللہ اگر ہور غصہ نہ کرو تو میں چوکے سینے دا زور لا کے کو سبحان اللہ دل دی گئے تسکین تو رج رج پڑھیا کری دل دی گئے تسکین تو رج رج پڑھیا کری رفت بلندی اس وچ حاصل کریا کرے جو لڑ لگیاں او خو سجنا تریاں نے جو لڑ لگیاں او کھو سجنا تریاں نے وچ قرآن تسیر مٹھاسا بھریاں نے صدقے جاواں نبی پاک دی سیرت دے دو پہلو آئیے تیسرا پہلو بیان کرا جڑا مسجد دے اندر آڈے او دے نال کیویں دا رویہ اختیار کرنا چاہیے میرے پیغمبر علیہ الصلوۃ والسلام دی سیرت دیاں ایتھے بھی دو مثال تواڈے سامنے رکھنا چاہواں گا رحمت کائنات جناب محمد